اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اج انشاءاللہ تو تعالی نے کرم نال جی اساں سورہ ہا میم سجدہ دا تریا رکوع کرساں جی اعوذ باللہ من الشیطان الرجیم اور جس لوگ اللہ دے دشمن دوزخ دی طرف تک لے گیا سن اس نے پاس ٹورے گیا سن تو انہاں کی ترتیب وار کر چھڑیا گیا سی اس وقت تک جس لے بالکل سے نڑے پہنچ گیا سن تو انہاں نے کان تے اکھاں تے چمڑیاں اور دوے اعضاء وی جسم دوے اعضاء وی انہاں دے خلاف انہاں نے عملاں دی شہادت دے سن اور اپنی چمڑی کی آخ سن یعنی باقی اعضاء کی آخ سن کہ تساں اساں دے خلاف شہادت گواہی کیا دیتی آخ سن کہ جس اللہ انہاں سارے چیزاں کی زبان بخشی گفتگو دی طاقت بخشی اس اساں کی قوت دی گویائی دیتی بولنے دی طاقت دیتی اور اسے اللہ سن پہلی بار پیدا کیتا اور اسے طرف سے سارے کی لوٹی تو واپس گشتا اور تساں اس گل نال تے پردہ نہیں سے کرنے کہ سنے کند اور سنی اکھاں اور سنی چمڑیاں سنے خلاف شہادت دے سن بلکہ تساں یہ خیال کرنے سو کہ اللہ کی تساں نے عملہ نہیں خبر ہی نہیں اور یہ خیال جب اپنے پردگار نے بارے رکھیا سا تساں کی الگ کری چھوڑیا کہ انہاں کی اللہ کی کوئی چیز نہیں خبر کوئی نہیں اور تساں نقصان پانے لے خسارہ پانے لے چوئی گیو ہن اگر یہ صبر کر سن تو بھی نہ ٹھکانا دوزخ اور اگر توبہ کر سن تو انہیں توبہ قبول نہیں کیتی جان لگی اور اللہ پتہ فرمایا کہ اساں شیطاناں کی انہاں ساتھی مقرر کری چھوڑیا سا انہوں نے اگوں تے پچھلے عملہ کی انہوں کی اگلے پچھلے عمل انہوں کی سونے کری ٹھکانے سن اور جن اور انسان کی جماعتیں جنہوں پہلے گزری چکی ہیں انہوں پر اللہ نے عذاب نہ وعدہ پورا ہو گیا بے شک یہ نقصان چاہنے والے سے آخر دعوانا الحمدللہ رب العالمین